أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم السلام علیکم. وعلیکم السلام. الحمد للہ الحمد للہ نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا. اندر دی آواز ٹھیک کرو. ومن سيئات أعمالنا. بعد تشریف من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون. أعوذ بالله السميع العليم من الشيطان
الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولمن خاف مقام ربه جنتان ولمن خاف مقام ربه جنتان فبأي آلاء ربكما تكذبان ولمن خاف مقام ربه جنتان اور جڑا شخص اپنے اللہ کے سامنے کھڑے ہون تو ڈر گیا وَلِمَنْ خَافَ اور جو شخص اپنے اللہ تو ڈر گیا وَلِمَنْ خَافَ اور جو شخص ڈردا رہندا ہے اپنے اللہ کے سامنے کھڑے ہون تو وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ اونا واسطے اساں دو باغ تیار کر دیتے ہیں اونا واسطے اساں تو جنتاں تیار کر دیتیاں فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ پس اپنے اس رب دی کیڑی کیڑی نعمت نو چٹلاؤ گے واجب الاحترام سامعین محترم اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام ذیشان نو میں اس وقت تلاوت کیتا ہے اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا 27واں پارہ سپارے دا رکوع 13واں سورت دا نام سورہ الرحمن
سورت دا رکوع تیسرا۔ اللہ خالق و مالک نے انسان نو بھائی جڑے دوست توجہ میرے پر رکھو، جڑے دوست پہلے تشریف لے آتے نے بعد وچ آن والوں دا تھوڑا احساس کریا کرو اور ذرا اگے ہو کے اگلیاں دیواراں نہ بیٹھیا کرو تاکہ بعد وچ آن والے احباب جڑے نے انہاں واسطے دشواری نہ ہوئے اور کندھے پھلان کے اگے آن دی کوشش نہ کرن، چونکہ ضروری نہیں کہ صفاں وچ بیٹھیا جائے۔ جن دوست حال دے اندر تشریف لیا سکتے نے، جن ساتھی تشریف لیا سکتے نے، او آرام اور سکون نہ بیٹھن اور آئندہ خطبہ جمعہ تو پہلے آن والے ساتھی پچھلے آن والوں دا خیال رکھ دیا، اگے ممبر دے قریب بیٹھن دی کوشش کریا کرو، چونکہ مینوں پوری طرح آن والے ساتھیاں دا احساس ہے۔ مینوں دور دراز تے گزشتہ ہفتے جان دا موقع ملیا اور جتھے جتھے گئے اوتھے ساتھیاں نے شکوا کیتا کہ جی حال دے اندر بیٹھن دی سانو جگہ نہیں ملتی، سامنے بیٹھ کے خطبہ نہیں سنیا جاندا۔ بہرحال ساڈیاں مجبوریاں تو بھی تسی احباب آگاہ ہو، جنہ ہو سکتا ہے ساری یہ کوشش ہوندی ہے کہ تسی احباب حال دے اندر تشریف رکھو، ایک دوسرے دا خیال رکھدے ہویا۔ اللہ خالق و مالک نے اپنے بندیاں نو دو چیزاں دی طرف واضح رہنمائی کیتی ہے۔ ایک جنت ہے اور ایک جہنم ہے۔ مومن اور جنت دے حقدار رحمان نے انہاں لوگاں نو گردانیا کہ جنہاں دے دل اندر اللہ دا ڈر پیدا ہو جاندا ہے۔ اللہ دا ڈر ہی تمام نیکیاں دی بنیاد ہے۔ اللہ دا ڈر ہی جنت دے اندر جان دا سبب ہے۔ اللہ دا ڈر ہی اللہ دے قریب کرن دا بہترین ذریعہ بھی ہے۔ خوف خدا ہی انسان نو دیگر دنیاوی پریشانیاں اور خوف تو محفوظ رکھدا ہے اور
جڑے بندے اللہ تو ڈر جاندے نے انہاں لوگاں دا ذکر اللہ نے اپنے قرآن اندر اور صاحب قرآن امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنی زبان نبوت تو بیان فرمایا. میرا یہ دل چاہتا ہے کہ میں آج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر ان خوش نصیب لوگاں دا ذکر خیر کرا کہ جیڑے صحیح معنیٰ دے اندر اللہ تو ڈر گئے اور رب العالمین تو ڈر کے کدی او اپنے ہاتھ بن کے قیام دے اندر کھڑے نے اللہ دے ڈر دی وجہ تو کدی رکوع اندر کھڑے نے رب دے ڈر دی وجہ تو کدی سجدے اندر پے نے اللہ دے ڈر دی وجہ تو کدی انہاں آسماناں دی طرف اپنے ہاتھ پھیلائے نے اللہ دے ڈر دی وجہ تو کدی اپنی اکھاں چو آنسو بہا رہے نے یعنی قدم قدم تے انہاں دے دلاں دے اندر صرف اور صرف اللہ دا ہی ڈر رہندا اور پھر اللہ ذوالجلال نے انہاں نو کی نعمتاں کیڑیاں کیڑیاں فضیلتاں اور کیڑیاں شاناں دے نال ہم کنار فرمایا. پروانیوں قرآن دیو بندہ حج کردا او دے اندر بھی اللہ دے ڈر دی کیفیت موجود رہندی ہے. کیا انسان سمجھدا کہ میرے کو مال آیا اگر میں اللہ دا او فریضہ ادا نہ کیتا کتے جہنم دا بالن نہ بن جاواں. انسان زکات ادا کردا او دے اندر بھی اللہ دا ڈر شامل ہے اور سمجھدا اگر میں زکات ادا نہیں کراں گا ایک فریضہ رہ جائے گا اور اللہ دے عذاب دا میں مستحق نہ ٹھہرایا جاواں. رمضان المبارک دے روزے رکھدا اے دے اندر بھی تے اللہ دا ڈر موجود ہے اور قرآن نے اتقوا اللہ دے جڑے الفاظ استعمال فرمائے نے او دے تو مراد بھی اے یہ کہ لوگوں اللہ تو ڈردیا رہنا چاہیے اور قرآن دے مختلف مقامات نو اج تسی اپنے دل و دماغ دے اندر اتارن دی ذرا کوشش کرے. آج میں تانوں اج رب دا قرآن اور پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان سناندا جاواں گا. اللہ دے قرآن دے الفاظ تے غور فرماؤ. اللہ ذوالجلال فرمان دے نے اے کائنات دے اندر زندگی بسر کرنے والوں سونیا اپنی زبان نبوت تو اعلان فرما دیو. فرمایا یا ایھا الذین آمنوا قوا
أنفسكم وأهليكم نارا ایمان دا دعوی کرنے والو اللہ دی توحید دا اقرار کرنے والو او دے پیارے پیغمبر علیہ السلام دی رسالت دا دم پرنے والو جی رب دی کی آرڈر ہے فرمایا کو انفسکم وَأَهْلِيكُمْ نَارًا کو انفسکم وَأَهْلِيكُمْ نَارًا اپنی جان نو اگ دے کولوں بچا لو اپنے گھر والیاں نو اپنے اہل و عیال نو اپنے بیوی بچیاں نو اللہ دے جہنم دی اگ دے کولوں بچا لو کو انفسکم وَأَهْلِيكُمْ نَارًا وَقُودُهَا النَّاسُ وَالْحِجَارَةُ أُعِدَّتْ لِلْكَافِرِينَ اپنے آپ نو جہنم تو بچا لو اللہ مینو تانوں بچا کے رکھے پروانے قرآن دے اور سنو ذرا جہنم دی گل قرآن نے کیتی ہے میرے اور تواڈے پیر و مرشد آمنہ دلال امام الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ السلام اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روزہ پاک تے کروڑا رحمتاں نازل فرمانا اور ساڈے والوں کروڑا درود و سلام دیاں بارشاں برسانا اب ویکھو میرے آقا علیہ السلام ایک دن تشریف فرمانے تے جناب جبریل علیہ السلام تشریف لے آئے حضور علیہ السلام دے کول جناب جبریل آئے تے آ کے نا بڑے افسردہ نظر آ رہے ہیں تے بڑے ہی پریشان نے چہرے دا رنگ اڈیا ہے تے میرے آقا علیہ السلام فرماتے میں اے جبریل کی گل ہے آج بڑا پریشان ہے آج چہرے تے ہوائیاں اڑ رہی نے آج بڑا گھبرایا نظر آ رہے ہیں گل کی ہے عرض کرتے نے سونے محبوبہ ہونا کی ہے میں آج جہنم دے عذاب ویکھ کے آیا ہاں میں سونے محبوبہ جہنم دی اگ تو ڈردا پیا ہاں میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اور کی انداز جہنم دی اگ دا عرض کردے نے سونے محبوبہ رب نے آرڈر دیتا فرشتیاں نو کہ جہنم دی اگ نو بالیا جائے اینو جلایا جائے تے دہکایا جائے اللہ دے نبی دی 1000 سال اگ بلدی رہی اگ دے شولے ابر دے رہے اگ دے شولے پڑک دے رہے 1000 سال بلن دے نال سونے اگ دا رنگ چٹا سفید ہو گیا اللہ نے پھر آرڈر دے دیتا اینو 1000 سال تک ہور بالیا جائے آقا انو 1000 سال تک پھر جلایا گیا پھر او دا رنگ سرخ ہو گیا اللہ نے پھر آرڈر دے دیتا اینو 1000 سال تک ہور جلایا جائے آقا پھر 1000 سال اینو جلایا گیا ہن اگ دا رنگ کالا سیاہ ہو گیا ہے اے دے شولے پڑک دینے تے ہنیرے دی وجہ تو پتہ ہی نہیں لگدا تے میرے پاک پیغمبر علیہ السلام جبریل آ کے دس دن سونے محبوبہ جڑے اللہ نے جہنم دے عذاب تیار کیتے میں جنہ سنگلاں دے نال اللہ دے اللہ فرمانا نو جکڑیا جانا ہے انہاں سنگلاں دے وچوں ایک سنگل دا کڑا ایک ٹوٹا اگر کسے بڑے پہاڑ تے اے چوٹی تے اینو رکھ دیتا جائے تے سونے پہاڑ بھی ریزہ ہو جائے پہاڑ بھی ذرہ بن جائے کہ میرے پاس
پاک پیغمبر علیہ السلام دے کول جبریل بیٹھے نے. جبریل دیاں اکھاں وچوں آنسواں دیاں چڑیاں لگ گئیاں نے. میرے پاک پیغمبر بھی روئی جا رہے نے, جبریل بھی روئی جا رہے نے. آپ فرماندے نے جبریل تو کیوں رونا ہے پیا؟ جبریل تو تے اللہ دا مقرب فرشتہ, جبریل تو تے فرشتیاں دا سردار ہے. جبریل کر دے نے اے اللہ دے نبی جی میں روواں نہ تے کی کراں؟ ابلیس بھی تے اللہ دا بڑا مقرب سی, ابلیس بھی تے بڑا اللہ دا قریبی سی, اینے بھی تے اللہ دیاں بڑیاں عبادتاں کیتیاں تے میں ڈرنا وا کتے میرے تے بھی اللہ دی طرفوں ازمائش نہ آ جائے. میرے پاک پیغمبر بھی روئی جا رہے ہیں, جبریل بھی روئی جا رہے ہیں. اے آواز کون دی ہے؟ میں تفسیر سے پڑھیا, اچانک ایک آواز آندی ہے اے جبریل تینوں بھی رون دی لوڑ نہیں تے سونیا تانوں بھی رون دی لوڑ نہیں. اللہ نے عذابات تانوں انج ہی مستثنا کر دیتا ہے. اللہ اللہ. اور ایک دفعہ جناب جبریل آگے جہنم دے تذکرے کر دینے پہ میرے آقا علیہ السلام نے بیان فرمایا ایک حبشی غلام میرے آقا دے کول بیٹھا, اچانک ہی چیخ نکلی تے بے ہوش ہو کے زمین تے ڈگ پیندا ہے. جبریل پوچھدے نے سونے اے کون بندہ ہے؟ تے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے ایک حبشی غلام ہے. جبریل فرماندے نے مینوں اس عرش والے داتا دی قسم ہے, مینوں اس رب دی قسم ہے, مینوں اس کبریا دی کبریائی دی قسم ہے. اور جیڑا بندہ اللہ دے ڈر دی وجہ تو دنیا تے رو پیا, اللہ قیامت دے دن اس بندے نو جنت وچ ہسدیا داخل فرما دیں گے. اے خوش نصیب جڑے اللہ دے عذاباں تو ڈر گئے. اللہ ذل جلال نے انہاں دا تذکرہ فرمایا. اللہ فرماندے نے والے من خاف مقام ربی جنت, والے من خاف مقام ربی جنت فب ایش آلائے رب کو مات کسبا زباتا افنان فب ایش آلائے رب کو مات کسبا. اللہ دا قرآن کہہ رہا ہے والے من خاف مقام ربی جنتا, جڑا بندہ اللہ دے کولوں ڈر جاندا ہے اللہ فرماندے نے میں اونوں دو جنتاں میں اونوں دو باغ عطا کر چھڑاں گا. میرے آقا علیہ السلام فرماندے نے ایک جنت ایسی ہے جدے وچ ہر شے چاندی دی ہے, او دے وچ ہر شے چاندی دی ہے, او دے وچ پلنگ نے تے او بھی چاندی دے, او دے وچ جگ نے تے او بھی چاندی دے, او دے وچ گلاس نے تے او بھی چاندی دے, او دے وچ بیڈ روم نے تے او بھی چاندی دے. آگا فرماندے نے ایک جنت ایسا جدے وچ ہر شے سونے دی ہے, جے پلنگ نے تے او بھی سونے دے, جے گلاس نے تے او بھی سونے دے, جے جگ نے تے او بھی سونے دے, جے ڈشاں ٹریواں نے تے او بھی سونے دی ہے. اے کنوں ملدیاں نے جڑا رب دے کولوں ڈر گیا. والمن خاف مقام ربی جنتا اب ایش آلائی رب کو مات کسبا.
ओदियां रब दियां नेमतां, कदम कदम ते ओदियां तुहाडे ते रहमतां, कदम कदम ते ओदे फजल ने तुहाडे ते बंदे हो। ते फिर चाहिए कि उस दाता ते खालिक तो डर जाओ। इत्थे गल डर दी कि अल्लाह दा डर पैदा हो गया और किस्मतां वाले जेड़े रब तो डर गए इन्हां अपनी आखरत नूं बचा लिया। और कुरान का एक दूसरा मकाम सपारा 15वें ते सूरत दा नाम है सूरह बनी इसराइल। अल्लाह फरमाते में ए मेरे महबूब पैगंबर ऐलान फरमा दे कुल आमिनू बिही औला तो मेनू, कुल आमिनू बिही औला तो मेनू, इन्नल्लज़ीना ऊतुल इल्म मिन क़ब्लिही इज़ा युतला अलैहिम यखिर्रून लिलअज़क़ान सुज्जदन व यक़ूलून सुब्हान रब्बिना इन कान वअद रब्बिना लमफ़ऊला। क्या फरमाते हैं वयखिर्रून लिलअज़क़ान वयखिर्रून लिलअज़क़ान वयख कामों की वाले हो, सत्यों खबे आने वाले हो, इर्द गिर्द तो आने वाले हो, किताब सुन्नत दे परवाने हो। वयखिर्रून लिलअज़क़ान यबकून वयज़ीदुहुम खुशूआ कुल दुल्लाह अवदुर रहमान अय्यम्मा तदउ फलहुल अस्माउल हुस्ना। मेरे सोने इन्हां लोगां नूं फरमा दिओ तुसी कुरान ते ईमान लियाओ ते भावें ना लियाओ, ये तुहाडियां अपनियां मर्जियां, तुहाडे अपने मुकद्दर दा सौदा, तुहाडे अपने नसीबे दी गल है। अल्लाह फरमांदे ने इन्नल्लज़ीना ऊतुल इल्म मिन क़ब्लिही इज़ा युतला अलैहिम, जिन्हां दियां किस्मतां दे अंदर ए कुरान दियां नेमतां आ गईयां, जिन्हां दी किस्मत दे अंदर अल्लाह दा डर आ गया, और जिन्ना मुकद्दरों वालियां दे सीने अल्लाह दे डर नाल भरपूर हो गया, और जदों भी अल्लाह दा जिक्र करदे ने यखिरून लिलअज़क़ान सुज्जदा, यखिरून लिलअज़क़ान सुज्जदा, और रब दे डर दी वजह तो छेती नाल सजदे विच डिग पैंदे ने। यखिरून लिलअज़क़ान सुज्जदा, और जल्दी ना अल्लाह दे डर दी वजह तो अपना सर जमीन ते रख लेंदे ने और साबत की करदे ने रब्बा मैं दौलतां वाला होवांगा, मैं कोठियां वाला होवांगा, मैं कारां वाला होवांगा, बंगलियां वाला होवांगा, अल्लाह हुकूमतां सरदारियां वाला होवांगा। ए मेरे मालिका मैं जो कुछ भी हां ये सब तेरी रहमत दे सहारे दी वजह तो है। अल्लाह मैं अपना सर जमीन ते रख के ये साबित कर रहा वा कि तेरे नालों बड़ा इज्जत वाला कोई नहीं, मेरे नालों बड़ा सलीम कोई नहीं। मैं दस रहा साबित कर रहा रब्बा मेरे नालों वध के हाय हाय गुनाहगार कोई नहीं, तेरे सामने खताकार कोई नहीं। अल्लाह मेरे नालों वध के औगलहार कोई नहीं, तेरे नालों वध के बख्शहार कोई। अल्लाह फरमाते ने वयखिरून लिलअज़क़ान सुज्जदा, ते नाल की आंदे ने वयक़ूलून सुब्हान रब्बिना, वयक़ूलून सुब्हान रब्बिना, वयक़ूलून सुब्हान रब्बिना। अल्लाह मैं तेरे कुरान दी अजमत तो सदके वयक़ूलून सुब्हान रब्बिना नाल अल्लाह दियां तारीफां पे करदे ने। अल्लाह तो पाक है, गुनाहां तो मुबर्रा, गलतियां तो पाक है। अल्लाह तू गुनाहां दे कोलों साफ है। अल्लाह सोनिया मैं ही गुनाहगार ते सानू यकीन है इन कान वाद रब्बिना लमफ़ऊला।
جیڑا وعدہ رب کر لے او وعدہ پھر غلط ہو سکتا. اسی واسطے تے ساڈا ایمان ہے کہ نہ عرش والا رب غلطی کردا نہ مدینے والا مصطفیٰ غلطی کردا. میرے کو غلطیاں ہزاراں نہیں لکھاں کروڑاں ہو سکدیاں نے ہوندیاں نے. تواڈے کو ہزاراں غلطیاں ہو جاندیاں نے. مولویاں کولوں لکھاں غلطیاں ہو جاندیاں نے. امیاں اماماں دے کولوں ہزاراں غلطیاں ہو سکدیاں نے. مقتدیاں کولوں ہزاراں گناہ ہو سکدے نے. مینوں اس کتاب دے اتارن والے دی قسم اور مسلک اہل حدیث دی دعوت لے جاؤ. میرے مسلک دا پیغام کر کر پہنچا دیو, گلی گلی پہنچا دیو, کریا کریا پہنچا دیو, بستی بستی اور نگر نگر پہنچا دیو. لوگوں اس کائنات کے اندر نہ خدا غلطی کرتا نہ خدا دا مصطفیٰ غلطی کرتا. اللہ فرماتے ہیں وَيَقُولُونَ سُبْحَانَ رَبِّنَا إِنْ كَانَ وَعْدُ رَبِّنَا لَمَفْعُولًا إِنْ كَانَ وَعْدُ رَبِّنَا لَمَفْعُولًا وَيَخِرُّونَ لِلْأَذْقَانِ يَبْكُونَ وَيَزِيدُهُمْ ٹھوڈیاں دے بل زمین تے ڈگ پیندے نے, اچانک ہی سجدہ ریز ہو جاندے نے تے اللہ فرماندے نے یبکون, اللہ دے ڈر دی وجہ تو رون لگ پیندے نے. قسمتاں والے جنہاں نوں راتاں ویلے اٹھ کے جاگ کے تے رب دے دربار وچ کھڑے ہو کے رونا نصیب ہو جائے. میرے تے تواڈے پیر و مرشد علیہ السلام فرماندے نے, آقا فرماندے نے دو اکھاں. میرے وقت توجہ رکھیا کرو, انتظامیہ نو جیڑا کوئی نظام ہے انہاں نو سلام دیو, تسی میرے ال ویکھیا کرو. جمعہ پڑھنا ہوندے سپیکر ویکھن نہیں ہوندے, توجہ میرے ول رکھیا کرو. میرے آقا علیہ السلام فرماندے نے دو اکھاں دے اللہ ذوالجلال دے دربار وچ بڑی قدر ہے. دو قطرے رب دے دربار وچ بڑے ہی پسندیدہ میں. اے اللہ دے نبی جی کیڑے کیڑے؟ میرے آقا فرماتے نے اینے پسند نے کہ انہاں نالوں پیاری چیز عمل وچ رب نو ہور لگدی کوئی نہیں. سونیا کیڑے کیڑے؟ آپ فرماندے نے ایک او خون دا قطرہ جیڑا رب دے راہ وچ لڑدیاں بندہ شہادت پا جاندا ہے. اے دے جسم چوں نکلیا خون, اے دی گردن دا, اے دے گلے دا کٹیا خون, اے قطرہ اللہ نو بڑا ہی پیارا لگدا ہے, بڑا ہی پسندیدہ. اجے دا گلا کٹیا اے, اجے خون دا قطرہ زمین تے نہیں ڈگدا, اللہ اے دے گناہاں نو پہلے ہی معاف فرما دیندے نے. اے خون دا قطرہ اللہ نو بڑا ہی پیارا لگدا, اللہ رب العالمین نو بڑا ہی پسند ہے. تے میں قربان جاواں, میرے آقا علیہ السلام فرماندے نے دوسرا او قطرہ کہ جس قطرے نو اللہ پسند کردے نے بندہ اٹھ کے رب کولوں ڈر کے تے اکھاں وچوں آنسو بہا دیندا ہے. رب کولوں ڈر کے بندہ آنسو بہا دیندا, اپنے داتا دے سامنے گڑ گڑان لگ پیندا, رون لگ پیندا, او دے سامنے ترلے مارن لگ پیندا, او دے سامنے التجاواں پیا کردا ہے, ہاتھ بن لیندا. انج کر کے ہاتھ بننے میں لوگ ستے نے, ماں باپ ستا ہے, بہنا بھرا ستے نے, رشتے دار ستے نے, یار بیلی ستے نے, اولاداں ستیاں نے,
نے بیوی سو گئی ہے بچے آرام کر دینے پہ انہیں اپنا نرم تے گرم بستر اچانک ہی چھڈ دیتا رضائی چو نکل پیا کہ ٹھنڈے پانی میں اس کرما والے نے وضو کر لیا ہے آ کے اپنے رحمان دے سامنے انہیں ہاتھ بن لینے تے آندا الحمدللہ رب العالمین الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم نالے پڑی جاندہ تے نالے زارو کے تار روئی جاندہ ہے اکھیں تو آنسو بہائی جاندہ ہاتھ بننے سو کہ مولا بڑی پیاری گل کی تھی فرما دینے اند کر کے ہاتھ بننے سو واللذت رات قیام اندر واللذت رات اللہ منو تو انو جاگنا نصیب فرما دے واللذت رات قیام اندر واوا کٹنی پاک کلام اندر نشے واوانی اس جام اندر نشے واوانی اس جام اندر ساکی دیکھ پیاس بجانے نو ربا دے دیدار دیوانے نو پاد خیر ملنگ مستانے نو واللذت رات کھلونے دی واللذت رات کھلونے دی ہاتھ بن کے قیدی ہونے دی کوئی چکڑن والا نہیں کوئی رسیاں پا کے بنن والا نہیں کوئی قید کرنے والا نہیں انہیں آپ ہی ہاتھ بن لینے یہ ہاتھ چھوٹ دے ہی نہیں نالے قرآن پڑھی جاندہ تے نالے روئی جاندہ ہے واللذت رات کھلونے دی ہاتھ بن کے قیدی ہونے دی پیارے رب دے اگے رونے دی واسد کے سروانے حکموں کی والیا اردا گرد ہونے والیا کتاب و سنت دیا پروانے کدی کلا بہ کے سوچیا کر مسجد دیا صفاں دے ککھاں تے اپنا متھا ٹکانا ہے اپنا سر رکھنا ہے تو سمجھنا میرا سر مسجد دیا صفاں تے وے تو سمجھنا میرا سر مسجد دے کلیم تے وے تو سمجھنا میرا سر مسجد دیا دریا تے وے تو سمجھنا میرا سر مسجد دے کچے پکے فرش تے سیم تے وے اللہ ذل جلال دی قسمی او تو اپنا سر جدو سجدے رکھ لے جے ایمان تیرے سینے دے اندر سما جائے ایمان دی دولت تیرے دل دے اندر ہوے تینو یقین ہو جانا چاہیے او تیرا سر کاموں کی بھی مرکزی مسجد دی صفاں تے نہیں بلکہ رب دے قدماں وچ او تیرا سر مرکزی مسجد دی صفاں دے ککھاں تے نہیں اے دیا تریاں تے نہیں تیرا سر عرش والے رب دے قدماں وچ صدقے جاوا گل بڑی پیاری فرما دے اوئے آنا انسان غور کر لے اے سر ڈگدا ہے جدو زمین ہوتے اے سر ڈگدا ہے جدو زمین ہوتے پوے کسر جا عرش برین ہوتے اے سر ڈگدا ہے جدو زمین ہوتے پوے کسر جا عرش برین ہوتے لکھ لے فرشتے مبین ہوتے لکھ لے فرشتے
مبین ہوتے تیری پاک جبین چکانے ربا دے دیوار دیوانے پا دے خیر ملنگ مستانے ہاتھ بننے تو کہ کدی رکوے چلا گیا آندا سبحان ربی العظیم سبحان ربی العظیم اتوں اٹھیا تے سجدے ڈگ پیا آندا سبحان ربی الاعلی اچھا دے منجی نا نیند پیاری کر اور رات ویلے جاگ جاگے ڈرامے سنن والے آپا پیا اور رات ویلے جاگ جاگ کے دیش دے سامنے بہن والے بے نصیبہ کہ دل چڑھ دے تینو نماز بھی یاد نہ رہ جائے آ نظر کلا وے اپنے گریبان چ منہ پا اوے چھڈ منجی نہ نیند پیاری کر آ سجاتے اسواری کر او چھڈ منجی نہ نیند پیاری کر آ سجاتے اسواری کر او بچ سجدے رو رو وچ سجدے رو رو زاری کر وچ سجدے رو رو زاری کر او دا رو رو عرش ہلا دے تو او چڈ منجی نانی پیاری کر آس جا دے اسواری کر وچ سجدے رو رو زاری کر او دا رو رو عرش ہلا دے تو چاہی وحدت ناد وجا دے تو دل قدسیاں دے تڑپا دے تو راتی جگر چنا دے پھٹ دے نی راتی جگر چنا دے پھٹ دے نی جبریل آئے نا میرے آقا علیہ السلام دے سامنے جہنم دا نقشہ رکھیا میرے آقا فرماندے نے جبریل بس کر کے ڈر دی وجہ تو میرا کلیجہ نہ پھٹ جا حالا میرے مصطفیٰ اور جیڑے ہے ہی معصوم عن الخطا نبی دا گناہ ہے ہی اور نبی تے لوکاں نوں اللہ دے حکم نہ جنت دیاں بشارتاں تے ٹکٹاں عطا فرما رہے ہیں اس نبی دے متعلق کیویں معاذ اللہ سوچیا جا سکدا ہے پر میرے پاک پیغمبر علیہ السلام دی عاجزی ہے اللہ دے نہ محبت ہے اللہ ذل جلال دی قسم ہے اور قسمتاں والے جاگ دے نے راتی جگر جناں دے پھٹ دے نی غش کھا کے دل کھڈ دے نی اور سر مڑ مڑ سجدے رکھ دے نی سر مڑ مڑ سجدے سٹ دے نی نشے لین چارم ہرا دے تو صحیح وحدت ناد وجا دے تو دل قدسیاں دے تڑپا دے تو قسمتاں والے نے جڑے اللہ دے سامنے روندے نے اللہ اللہ پروانے قرآن دے آؤ نا میں تانوں قرآن دا ایک ہور مقام سنا دیواں اور اپنے کلیجے ٹھار دے جاؤ اور جگاں دے پیر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرامین نو اج اپنے کلیجے نال لگا کے لے جاؤ اور قسمتاں والے ہو اچے بھاگاں والے ہو تے نصیباں والے ہو آ جاؤ اور ایسے بہانے رب العالمین میرے تیرے گناہاں دی معافی تے بخشش فرما دے اے قرآن سن لیا جے نا آؤ ذرا میرا دل کردا میں تانوں شاہد قرآن امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرامین نو تواڈے میں چولیاں دی زینت بناندا جاواں اور پاک
پاک پیغمبر علیہ السلام دے پروانے آنے کس انداز نہ اپنے دل چ اللہ دا ڈر پیدا کیتا ہے. حدیث پاک دے الفاظ بھی ذرا نوٹ فرما کے لے جاؤ. میرے آقا علیہ الصلوۃ والسلام دا ایک پروانا اللہ نبی علیہ السلام دا جانکار ہے. حدیث پاک دے الفاظ سن لو. اے بخاری شریف دی روایت ہے. فرمایا وان ابراہیم ابن عبد الرحمن ابن عوف ان عبد الرحمن ابن عوف رضی اللہ عنہ اتیا بیت عامر وکان صائما فقال قتل مصعب بن عمیر رضی اللہ عنہ وهو خیر منی فلم یوجد له ما یکفن فیہ الا بردۃ ان غطی بها راسه بدت رجلاه وان غطی بها رجلاه یدا راسه ثم بسط لنا من الدنیا ما بسط او قال اودینا من الدنیا ما اودینا قد خشینا ان تکون حسناتنا اجلت لنا ثم جعل یبگی حتی ترکت ترجمہ سن لو. ترجمہ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے ایک صحابی حضرت عبد الرحمن ابن عوف بیان کردے نے کہ جناب ابراہیم بیان کردے نے کہ جناب عبد الرحمن بن عوف دے سامنے ایک دن لیا کے کھانا رکھیا گیا. روزہ رکھیا سارے دن دی بھوک لگی ہے پیاس لگی ہے کہ نبی دے اس ساتھی نبی دے اس پروانے دے سامنے کھانا لیا کے رکھیا جاندا ہے. روزہ رکھیا تے بھوک بھی لگی ہے. او جدوں انہاں دے سامنے پر تکلف جا کھانا لیا کے رکھیا گیا تے اچانک ہی عبد الرحمن ابن عوف جڑے نے او فرمان لگ پے. فرماندے نے مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ او شہید کر دیتے گئے ہے بھی میرے نال ہوتے چنگے ہی سن. اے کتے خوبی ساڈے وچ پیدا ہو جائے نا کہ اپنے آپ نو بندہ سمجھے کہ میں ماڑا میں گناہگار میں خطا کار میں سیاکار دوجا میرنا چنگا ہے. وہ ساڈے تے اے بیماری پیدا ہو گئی ہے. اسی سمجھنے ہیں جو میں وہ دوجا کیویں ہو سکتا ہے. جنہ نیکیاں دا فائدہ مینوں ہویا اینی ہور کینوں نیکی دی توفیق ہو سکتی ہے. جنہ علم میرا اینا ہور کیدا ہو سکتا ہے. اللہ اپنی ذات نالوں دوجیاں نو بہتر سمجھن دی توفیق عطا. میرے آقا علیہ السلام دا پروانہ رضی اللہ تعالی عنہ تے بیٹھیاں بیٹھیاں پرانیاں یاداں تازہ ہو گئی ہیں. کہن لگے اصل چ گل اے مصعب میرے نالوں چنگے سن تے اللہ دے راہ وچ جام شہادت نوش کر گئے. پر جدوں شہادتاں پا لئیاں میں اودوں منظر ویکھیا ایک چادر صرف جسم تے وے. حالانکہ اوہی مصعب بن عمیر نے ایک دن میرے آقا علیہ السلام تشریف لے جا رہے ہیں نال صحابہ دا جم کٹائے اگو جناب مصعب بن عمیر آ رہے ہیں تے میرے پاک پیغمبر علیہ السلام نے ویکھیا جسم تے جڑے کپڑے پائے نے ٹاکیاں ہی ٹاکیاں لگیاں نے. اچانک ہی نبی دیاں اکھاں ڈل پئیاں اکھاں چوں آنسو دیاں چڑیاں لگ گئیاں. صحابہ نال دے ساتھی عرض کردے نے اللہ دے نبی دی کی بنے. اچانک ہی رون لگ پے او وجہ کی ہے تے میرے پاک پیغمبر علیہ السلام فرماتے نے آ ویکھو نا میرا مصعب صحابی آ رہا اے دی حالت ویکھ کے میں رو پیا ہوا. ایکو ویلا سی ایک لباس صبح ویلے بدلدا سی ایک دوپہر ویلے بدلدا سی ایک شام ویلے سوٹ بدلدا سی. میرے اس پیارے مصعب نے اسلام دی خاطر سب کچھ قربان کر دیتا. اج مصعب گلیاں چ پھردا تے جسم تے جڑے کپڑے نے اونوں کئی کئی ٹاکیاں لگیاں نے.
اور مصعب بن عمیر ایک کوئی چادر جناب مصعب دے کول تے شہید ہو گئے. عبد الرحمان ابن عوف فرماندے نے اے ہوئی چادر انہاں دا کفن بنا دیتا گیا. کوئی تھلے بستر نہیں, کوئی نویں لٹھے دا کفن نہیں, تھلے زمین اتے جناب مصعب دا لاش ہے تے اس لاش دے اتے اینج اتے لین والی چادر پا دیتی گئی ہے. فرما دے نے جے اسی پیر کج دے تے سر ننگا ہو جاندا, سر کج دے تے پیر ننگے ہو جاندے. او دن حالات سن کہ سانو کفن واسطے بھی پیسے میسر نہیں سن. اج اللہ نے رونقاں لا دتیاں نے, بہاراں لا دتیاں نے, اللہ نے دولتاں دیاں فراوانیاں کر دتیاں نے تے اللہ اج کھان واسطے چنگے تو چنگے کھانے میں. عبد الرحمان فرماندے نے میں تے رب کولوں ڈرن ڈیا واں کتے ایسا نہ ہوئے اللہ دنیا دا مال دے کے سانو آخرت دیاں نیکیاں تو محروم کر دے وے. اللہ کتے دنیا دیاں دولتاں تا کر کے آخرت دے اندر جنت تو سانو جدا نہ کر دے وے. اینیاں نعمتاں دے چھڑیاں سو تے اینی گل کر کے عبد الرحمان رونا شروع کر دیندے نے. عبد الرحمان دی چیخاں نکل گئیاں, اکھیں تو زار زار اتھرو جاری نے. نبی دا صحابی رون لگ پیا, آخرت دا ڈر دل وچ پیدا ہو گیا. اینا روئے کہ کھانا کھان دی بھی توفیق نہیں رہی, کھانا کھان دی ہوش نہیں رہی تے بھکھے پیاسے ہی اٹھ کے مسجد نو چلے جاندے نے. جنہ دے دل دے اندر اللہ دا ڈر پیدا ہو گیا, اللہ کرے کہ ساڈے سینے اچ اللہ دا ڈر پیدا ہو جائے. اور سنو قسمتاں والے ہو, اچے پاگاں والے ہو تے نصیباں والے ہو جنہاں نو رب نے اپنے خوف دے نال ہمکنار فرما دیتا ہے, اور جنہاں دے سینے اچ اللہ دا ڈر پیدا ہو گیا ذرا نوٹ فرما لو. حدیث پاک دے ایک اور الفاظ نے میں ساری روایت ہی پڑھ کے سنا دیا شاید کہ میرے تواڈے دل دی دنیا بدل جائے. فرماتے ہیں قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم, کالا اے بخاری دے اندر بھی روایت ہے تے مسلم شریف کی بھی موجود ہے. فرماتے ہیں کالا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سبعۃ یظلهم اللہ فی ظلہ, سبعۃ یظلهم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ. جگہ دے پیر علیہ السلام فرماندے نے قیامت دے دن جدن رب دا دربار لگا ہوئے گا اور محشر دا میدان بپا ہوئے گا, میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے سبعۃ یظلهم اللہ فی ظلہ. وہ 7 قسم دے بندے ایسے نے جدن کوئی سایہ نہیں ہونا, انہاں 7 بندیاں نو اللہ اپنے عرش دا سایہ نصیب فرما دے. سبعۃ یظلهم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ. سونے او کیڑے کیڑے قسمتاں والے 7 بندے نے کہ جنہاں نو قیامت دے دن رب اپنے عرش دا سایہ نصیب فرما دیں گے. میرے آقا علیہ السلام فرماندے نے امام عادل, امام عادل او حکمرانوں اور زمانے اقتدار سنبھالنے والوں اور قدم قدم پہ اس غریب عوام دا خون چوس چوس کے پینے والوں کتے ایسا نہ ہو کہ قیامت دے دے رب دے دربار والوں آواز آ جائے کہ پھڑ لو اس بے نصیب گورنر نو, یہ گلے چ رسا پا کے اینو جہنم دی طرف لے جاؤ. ایسا نہ ہو کہ قیامت دے دن رب دے دربار چو آواز آ جائے اور پھڑ لو ایسا وزیر نو پھڑ لو, اس مشیر نو پھڑ لو, اس خطیب نو پھڑ لو, اس مولوی نو پھڑ لو, اس حاکم تے حکمران نو پھڑ لو, اس بے ایمان نو جہنم دی طرف جا کے پٹھیاں کر کے چھوڑ دیو. آقا فرماندے نے امام عادل
اور پہلا بندہ ہوے جن رب دے عرش دے سائے تھلے ہونا او نیک حکمران جیڑا اللہ دی زمین تے انصاف کردا رہا. اللہ ساڈے حکمراناں نوں انصاف دی توفیق عطا فرمائے. امام عادل وشاب نجوا فی عبادت اللہ تعالی وشاب نجوا فی عبادت اللہ تعالی. اور دوسرا او نوجوان جڑا اپنی جوانی وچ اللہ دیاں عبادتاں کردا رہندا. جوانیاں بھول جاندا آندے نے جوانی مستانی ہوندی ہے قدم قدم تے اللہ دیاں نافرمانیاں دا سبب دیندی ہے. اے نوجوان ہر ویلے اللہ دی عبادت ہی کردا رہندا. مزہ بھی اے دیتی ہے نوجوانوں در جوانی توبہ کردن سیوا ہے پیغمبری. وقت پیرے گرگزالم نی شوت پرہیزگار. اور بڈھے ہویا تے بغیار بھی آندا ہے نال ایمان دے میں کدی کسے دی بکری نو ہاتھ نہیں لایا. اور پتہ تے سجنا جوانی تے لگنا تیریاں عبادتاں دا. اور جدو انصاف ہوئے انصاف عمر بن عبد العزیز رحمت اللہ علیہ. لو جی میں تہاڈی ٹوپی پان لگا گرمی لگن لگ پئی ہے. جناب عمر بن عبد العزیز کہو رحمت اللہ انہاں دے دور اقتدار دے اندر انہاں دے زمانہ پاک دے اندر بھیڈاں تے بغیار کٹھے ہی پانی پین دے. کسے ویکھیا لنگدے ہوئے ہے کی دسن والے دسیا اور جدوں دی اساں رب نہ صلح کر لئیے بھیڈاں نے بگیاڑا نہ صلح کر. انصاف ہو انصاف. میرے آقا علیہ السلام فرماندے نے امام انصاف والا عدل والا تے او نوجوان جیڑا اللہ دی عبادت کردا رہندا تے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے ورجل قلبہ معلق بالمسجد. او بندہ جدا دل اللہ دی مسجد نہ لگیا رہندا ہے. یہ ضروری نہیں بھئی مسجد ہی ہر ویلے بیٹھا رہے کام کار کرے ہی کوئی نہ دکان تے جائے ہی نہ ہور بھی کسے کام نو ہاتھ نہ ضروری نہیں. مقصد اے وے مسجد آیا صبح دی پڑھ گیا دکان تے بیٹھا تے دل نو نہ ایویں پریشانی جی لگی فرے کیڑے ویلے زور ہونی فرے کدوں زور دی اذان ہونی ہے تے مینوں مسجد جانا نصیب ہونا ہے. زور پڑھ کے گیا تے اثر دا انتظار اثر پڑھ کے گیا تے مغرب دا انتظار. او بندہ جدا دل اللہ دے مسجد نہ لگا رہندا ورجلان تحابا فی اللہ اجتمع علیہ وتفرق علیہ. جگہ دے پیر علیہ السلام فرماندے نے تے او دو بندے جڑے ایک دوسرے نہ محبت کرتے ہیں تے اللہ واسطے کرتے ہیں ایک دوسرے نہ لڑتے ہیں تے اللہ واسطے لڑتے ہیں. اپنی ذاتی خواہشات نہیں صرف اللہ دی رضا واسطے یہ پیار کرتا ہے. علماء نہ تسی پیار کرتے ہو انہاں نہ محبت کرتے ہو علماء تواڈے نہ پیار کرتے ہیں. حالاں کوئی دنیا دے لالچ نہیں کوئی طمع نہیں کوئی کسے کو لین دا ہائے ہائے ارادہ نہیں. اور اے محبت اللہ واسطے اے محبت اللہ واسطے تے جے لڑ پیندے نے تے تد بھی اے لڑدے نے اللہ واسطے. اے آندا تو قرآن دی اے نافرمانی کیتی حدیث نو جھٹلایا میں نہیں تے نہ بولدا. لڑدے نے تے اللہ واسطے محبتاں کردے نے تے اللہ واسطے. تے جگاں دے پیر علیہ السلام فرماندے تے ایک او نوجوان آپ فرماندے نے ورجلن ذاتہ امرأۃ ذات منصب و جمال فقال انی اخاف اللہ. اور ایک او بندہ کہ جنوں ایک حسن و جمال دی پیکر عورت بولاندی ہے بھی حسین ہے بھی خوبصورت ہے بھی دولت والی ہے بھی پیسے والی. اینو برائی دی طرف آمادہ کر دی ہے بھائی اینو برائی دی طرف بلا رہی ہے. تے اس نوجوان نو اے بھی پتا ہے کہ میں جے برائی کر لاں گا مینوں ویندا کوئی نہیں ماں نہیں ویندی باپ نہیں ویندا پر
پڑھا نہیں دیندے، استاد نہیں دیندا، مولوی نہیں دیندا، ایتھے کوئی نہیں دیندا، میں برائی کر لاگا میرے تے کوئی قانون لاگو نہیں ہو سکے گا۔ اے دیکھو اختیار بھی ہے وے، اے دیکھو وقت بھی ہے وے، حسن و جمال دی پیکر نو عورت برائی دی دعوت بھی دے رہی ہے تے اے نوجوان اپنی زبان نو حرکت دیندا تے آندا بی بی انی اخاف اللہ، انی اخاف اللہ۔ ہن اگے دیاں دو قسماں نے ذرا میں فرق واضح کر دیواں۔ ایک بندہ ہے او برائی نہیں کرتا، زنا نہیں کرتا، بدکاری نہیں کرتا۔ کیوں نہیں کرتا؟ جے کسے نو پتہ لگ گیا تے عزت نہیں رہنی، مقتدیاں نو پتہ لگ گیا عزت خاک چ مل جائے گی، معاشرے چ پتہ لگ گیا میری چدرا دا اے جیڑا لوگاں دے ذہن وچ ایک خاکہ ہے وہ ختم ہو جائے گا۔ اے وے لوکاں دے ڈر دی وجہ تو گناہ تو بچ گیا، بڑی اچھی گل ہے، اے تے اللہ اینو ثواب دے گا۔ لیکن عرش دا سایہ اس نوجوان نو ہے جیڑا برائی تو بچدا تے صرف اللہ دے ڈر دی وجہ تو بچدا۔ اس بی بی نو کہہ رہا انی اخاف اللہ، اے بی بی اللہ تو میں ڈرنا وا تے میں برائی دے لاگے بھی نہیں جا سکدا، میں قریب نہیں جا سکدا۔ اور میں قربان جاواں میرے آقا علیہ السلام نے ایک قصہ بیان فرمایا کہ فلامی بندہ تے ایک عورت نو 60 درہم دے کے برائی تے آمادہ کر لیندا، اینج کمرے دے اندر بند نے، کمرے دے اندر بند نے تے اے نوجوان بچی اینج تھر تھر کمبدی ہے پئی، لرزہ تاری ہے، اے دا جسم پسینے نہ شرابور ہو گیا، اے بی بی ڈر دی ہے پئی تے رون دی ہے پئی۔ اے نوجوان کی فلامی بندہ آیا، آ کے چڑکاں دین لگ پیا، آندا میں تینوں پیسے دے کے لے آندا، میں اغوا نہیں کر کے لے آندا، میں تینوں دھوکھے نہ نہیں لے آندا، میرے نہ تیرا پیسہ طے ہویا، آپ ہی اپنی مرضی نہ آئی ہے تے ہن میرے سامنے رو رو کے وکھانی ہے بھائی تے اللہ ذل جلال دی قسم بچی تھر تھر کمبل لگ پئی، آندی ہے وے کفل میں تے ڈرنی آ پئی، میں جدی غلام او دیاں اکھاں دے سامنے او دیاں نافرمانیاں پئی کرنی ہو۔ میرے دل وچ اللہ دا ڈر آ گیا، کیفل زندگی دے اندر اج پہلا موقع میریاں غربتاں نے، میریاں مجبوریاں نے مینوں اس برائی تے آمادہ کر دیتا، میری فقیری نے مینوں مجبور کر دیتا ہے، میں اج تک اللہ دی نافرمانی نہیں کیتی، میں کسے نوجوان دا چہرہ نہیں تکیا، میں رب دی نافرمانی نہیں کیتی تے میں تے ڈرنی پئی، اینا کنداں دے وچ بھی مینوں ڈراؤنیاں تصویراں نظر آن لگ پئیاں نے۔ اے آندا بی بی اللہ تو ڈرنی ہے بھائی، ہاں جی اللہ تو ڈر رہی ہے، آندا تو تے پہلی دفعہ گناہ کرن لگی ہے تے اللہ تو ڈرنی ہے بھائی، تے میں بھی او بے نصیب جن نے ساری زندگی گزاری ہے تے اللہ دی نافرمانیاں وچ گزار چھڑی ہے۔ دل وچ ڈر پیدا ہو گیا، کدا بولو کدا؟ دروازہ کھول دیتا، دروازہ کھول دیتا تے کہن لگا بی بی پیسے بھی لے جا تے آپ بھی چلی جا، پیسے بھی لے جا آپ بھی چلی جا تے انی میرے واسطے دعا کر دے وی اللہ مینوں توبہ دی توفیق عطا کر چھڑے۔ اے بی بی نکلی تے اینے دروازہ بند کر لیا، کنڈی لگا لئی تے سر سجدے دے اندر سٹ لیا تے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے اینے توبہ کیتی، رب تو ڈر گیا تے روندیاں روندیاں ایتھے ہی موت آ گئی، اور روندیاں روندیاں
ایتھے ہی موت آ گئی تے جگہ دے پیر اسلام فرماندے نے اے فوت ہو گیا دن چڑھیا لوگ پریشان نے اج دا دروازہ نہیں کھلا تھوڑی دیر گزری اے نہ کہ او ویکھیے تے صحیح اے دا دروازہ کیوں نہیں کھلا اتو چاتیاں ماریاں دروازہ کھلا کے ویکھیا تے کفل مریا پیا جان نکل گئی ہے لوکی شکر پہ کرتے نے اور چنگا ہویا گلوں بلا لتی اے لوکاں دی عزتاں دا لٹیرا رب العالمین دی قسم ہے اے لوگاں دے اپنے اپنے ذہن اے لوگاں دی عزتاں دا لٹیرا نہ کسے دی بیٹی محفوظ نہ کسے دی بہن محفوظ نہ کسے دی ماں محفوظ ہر ایک دی عزت وال ویکھن والا بے نصیب مر گیا چلو محلے چو گند ختم ہویا تے اچانک ہی اے دے پارلے دروازے تے لکھ دیتا جاندا قد غفر اللہ للکفلا اور لوگوں ہے تے واقعی گناہگار سی ہے تے واقعی خطا کار سی او ہے تے واقعی سیاکار سی لیکن تانوں پتہ نہیں لگا انہیں راتوں رات میرے نال صلح کر لئی ہے تے گناہگار سی سیاکار سی لیکن انہیں راتوں رات اپنے رب نال صلح کر لئی ہے اپنے رب کولوں ڈر گیا اس ڈر دی وجہ تو اللہ فرماندے نے میں اے دے سارے گناہ معاف کر کے تے اینو جنت عطا کر دیتا ہے ڈر جا اے میاں اللہ تو ڈر جا رب دا دل اپنے دل دے اندر ڈر پیدا کر لے اور میرے آقا علیہ السلام فرماندے نے بیٹھے ہیں اچانک بندہ لرز جاندا ہے کب جاندا ہے جسم نو جھٹکا لگدا اللہ دے ڈر دی وجہ تو بندہ ہلدا کمبدا اے دے گناہ انج چڑھ جاندے نے جویں سکے درخت تو پتے چڑھدا اج ویلا اپنے رب نو منا لو اور دے عذاباں تو ڈر جا تے اللہ فرماندے نے جے ڈر جاؤ گے تے میں تانوں دینا کی ہے والمن خاف مقام ربہ جنتان والمن خاف مقام ربہ جنتان فبأي آلاء ربكما تكذبان میں انہاں ڈرن والیاں نو دو باغ دو بہشتاں دو نعمتاں دو جنتاں عطا کر دیواں گا اللہ مینوں تے تانوں انہاں خوش نصیب لوگاں دے اندروں پیدا فرما دے اور اللہ مینوں تے تانوں کتاب و سنت نو سمجھ کے صحیح معنی عمل کرن دی توفیق نصیب صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين